پڑھن دے باوجود ہک اپنے بہت خوبصورت بھرا نوں دعوت دین لگاں۔ پرزور تالیاں نال استقبال کرو، تہاڈی تالیاں دی گونج وچ تشریف لیا رہے نے شہنشاہ ادب، بہت ہی دور توں تشریف لیائے نے جناب مہر قاسم علی کالوآنہ صاحب۔ پرزور تالیاں نال استقبال کرو جناب قاسم علی کالوآنہ صاحب۔ نہایت ممنون ہاں جناب مہر امان اللہ گواس صاحب، بھائی ریاض گواس، بھائی مظفر گواس اور جتنے دوست جنہاں رل کے اس محفل دا آہر کیتا ہے، بھائی وارث، ساریاں دا میں ممنون ہاں۔ اور خصوصاً بالخصوص اپنے استاد محترم جناب مخدوم رب نواز ہاشمی صاحب ہوراں توں اجازت لیندے ہویاں اور اس محفل وچ جملہ سادات توں اجازت لیندے ہویاں مشاعرہ تقریباً اپنے اختتام نوں اپڑدا پیا ہے۔ استاد شعراء موجود ہن۔ جے لطیفے دی سمجھ آئی تے شعر سنائیساں، نہیں تے ایہو لطیفہ تے میں پچھاں۔ پٹھان ہک پہلی واری لاہور وچ وگ گیا۔ او لاہوریاں توں پچھے، لاکا یہ راستہ مزنگ چنگی کو جاتی ہے؟ لاکا یہ راستہ مزنگ چنگی کو جاتی ہے؟ اگوں لاہوری ایہہ آن ظفر، او آکھن آہو۔ پٹھان دے پلے کجھ نہ پوے بھئی ایہہ آہو کی۔ اس مڑ دوئے توں پچھیا، لاکا یہ راستہ مزنگ چنگی کو جاتی ہے؟ اور میں پورے پنڈال نوں دعوت دے کے پیا آہنا، جیہڑا لطیفے تے اپڑ گیا میں تاں شعر آکھنا، تہاڈا میرا وعدہ ہے۔ میں کوئی نیاں نہیں چایا ہویا بھئی اتھے لازمی پڑھنا ہے۔ لطیفے دے اتے اپڑسو تے شعر پڑھنا ہے۔ پٹھان دوئے توں پچھیا، لاکا یہ راستہ مزنگ چنگی کو جاتی ہے؟ وسیم اللہ، ہو سکیا ہو۔ جس ترے چوں آہو کیتی نا، اخیری ہک بندے پینٹ شرٹ پائی ہوئی، ٹائی بدھی ہوئی، پٹھان اونوں پھڑ لیا، اس آکھیا، صاحبا، یہ راستہ مزنگ چنگی کو جاتی ہے؟ اس کہا، جی ہاں۔ پٹھان آکھیا، یہ جو پہلے آہو کہتے تھے، یہ کیا ہوتی ہے؟ ٹھیک ہے، اس آکھیا ٹھاسو تے ٹھاسو، نہیں تے بھین بھائی راہسو۔ توجہ کرنی۔ پٹھان اونوں پھڑ لیا۔ ریاض، پلیز۔ پٹھان پھڑ لیا۔ اس آکھیا، یہ جو پہلے آہو کہتے تھے، یہ آہو کیا ہوتی ہے؟ اس پینٹ والے بندے آکھیا، خان صاحب، پڑھے لکھے لوگ، توجہ کرو، پڑھے لکھے لوگ جی ہاں کہتے ہیں، ان پڑھ لوگ آہو کہتے ہیں۔ اس آکھیا، اس کا مطلب تو پڑھا لکھا؟ اس آکھیا، آہو۔ جھنگ دے بندے ہو جے، اس گل دی سمجھ آئی تے تاڑی مارو، کیویں انج کھل کے مارو۔ انج خوشامد دی داد نہ دتی کرو۔ ویکھو، گل چنگی ہے تے بھاویں پار دی ہے، چنگی ہے۔ اروار والی گل ہے تے تاں اروار والی گل ہے۔ بسم اللہ۔ گل ہے قبلہ لطیف شدائی صاحب کہ جیہڑا عشق توں باہر نماز پڑھے، اوندا ٹھیک مصلیٰ ہی کوئی نہیں۔ مینوں پتہ اتھے شعر ضائع کوئی نہیں ہونا۔ میں کہیا سچ ایویں ڈیرے تے بیٹھو تے اتنے بندے ہوندے نے۔ جیہڑا عشق توں باہر نماز پڑھے، الطاف پروانہ صاحب، اوندا ٹھیک مصلیٰ ہی کوئی نہیں۔ جیہڑا عشق تے مذہب دو سمجھے، اوندے ورگا جھلا ہی کوئی نہیں۔ اوئے سدھی گل اے قاسم، سمجھ تاں سہی، میری گل اچ رلا ہی کوئی نہیں۔ جس دل اچ حب نہیں پنج تن دی، اس دل اچ اللہ ہی۔ ہن نعرہ مار جیہڑا نعرہ مارے۔ نہ، ایک بار ہور مار۔ اتھے بھائی الطاف، بلا مبالغہ، جس دل وچ حب نہیں پنج تن دی، اس دل وچ، برخوردار ثاقب، میں تو سارے ہن پچھے استاد شاعر ہو، اس دل وچ اللہ ہی کوئی نہیں۔ ہک توجہ ہور، ہک تھوڑا جیہا بریک مسئلہ ہے۔ قبلہ لطیف شدائی صاحب، بریکی والا مسئلہ جتھے آیا، اتھے میں تھوڑا ہائی لائٹ کر چھڑساں، میرا شعر سن جائے۔ بڑی مہربانی جناب۔ اچھا بھائی ریاض، ایک منٹ۔ توں ایہہ کیویں سارے ہیٹھاں کر لینے تے میرے اگوں آ۔ مینوں تہاڈا پتہ، ایماندار بندے ہو، جیہڑے دیونے تساں کوں واپس لینے۔ اوتھے ہیٹھاں کر لو۔ سائیں توجہ کریا ہے کہ تنقید انسان دی فطرت ہے۔ تنقید، ہک میں ہتھ بنھ کے آہدا پیا، اس وچ ہک باریکی ہے، او باریکی میں سمجھا کے جاساں تے مڑ ایندا رزلٹ وی کیا ہے کہ تنقید انسان دی فطرت ہے۔ اسی کئی تنقید توں ڈردے نہیں۔ تنقید انسان دی فطرت ہے، اسی کئی تنقید توں ڈردے نہیں۔ دل موم تے سینہ سنگ ورگا ہے، اسی زخم شدید توں ڈردے نہیں۔ دل، نارا صاحب، دل موم تے سینہ سنگ ورگا ہے، سینہ سنگ ورگا۔ امان اللہ، سینہ، ریاض، ایہہ میں برداشت نہیں کرنا۔ شعر ضائع نہیں، گلاں نہیں۔ دل موم تے سینہ سنگ ورگا ہے، اسی زخم شدید توں ڈردے نہیں۔ ودے آہندے، اے باریکی ہے، ودے آہندے لوگ ہزاراں ہن۔ توجہ کرے، اسی نہیں آہندے، اسی جو آہنے آں میں اخیر تے دسنا ہے۔ ودے آہندے لوگ ہزاراں ہن، کی آہندے ہن؟ ظفر کی آہندے ہن؟ اسی سید دی دید توں ڈردے نہیں، اسی حق باہو نوں مندے نہیں، اسی پیر فرید توں ڈردے نہیں۔ جیہڑی گل ایہہ کریندے انہاں نوں میں کی آہنا؟ اوئے رکھیں چیتا منکر پنجتن دا، ساڈے قاسم جذبے سچے ہن، ساڈے ہتھ چ علم عباس دا ہے، اسی شمر یزید توں ڈردے۔ مہربانی۔ مہربانی۔ سائیں، اس ضمن وچ میں جتنا پڑھاں نا، اتنا تھوڑا ہے۔ لیکن میں مشاعرے دے، چونکہ نام مجلس اچ آیا نا، میلاد اچ آیا، ثواب واسطے دو شعر پڑھن بھائی۔ اس محفل دی اصل روح وچ میں آمنا۔ حضور توجہ کریا ہے۔ اتھے شبیر باگڑی بڑا اچھا مشاعرہ پڑھیا، اوندے ناں دی تاڑی ہونی چاہیے۔ الطاف اپنے رنگ وچ بڑا اچھا پڑھیا۔ معاشرے دی عکاسی ہوندی پئی آئی۔ میں تہانوں ہک گل چیتے دیواؤں، ایویں تازہ ترین گل۔ چیتا کریا ہے۔ میں دوہڑے ہی دسنا، میں بندیاں دے ناں کدی نہیں لے۔ تساں آپے سوشل میڈیا نال منسلک لوگ ہو، تساں ہنے سوچ لینا بھئی کی ہویا ہے۔ کہ دسے کوئی نگری دے والی نوں، قبلہ لطیف شدائی صاحب، دسے کوئی نگری دے والی نوں، پٹھی ہرگز چال نہ چلے۔ اوئے سدا تخت نصیب وچ نہیں راہندے، نہیں راہندے بخت سولے۔ میں ناں نہیں لینا، تساں بندے ڈھونڈ لینے۔ سدا تخت نصیب وچ نہیں راہندے، نہیں راہندے بھاگ سولے۔ اور توجہ چاہنا، جھنگ دی رٹھاؤ دھرتی، توجہ کریا ہے، جیندی شاہی اچ قاسم رعیت دے گھر چلھا اٹھ اٹھ ݙینہ ٻلے، ایہو جئے سردار نوں جھلݨے پوندے اکی ہوئی مخلوق توں کھلے۔ چیتا کر لو کینوں لگے۔ میں نوکری دینا مقرر آ۔ میں مقرر کرینا بھائی۔ جیہڑے بندے اس گل تے اپڑ گئے بھئی کینوں لگے ہن، او تاڑی مارو۔ ہاں جی۔ سائیں، بھائی امان اللہ۔ بھائی امان اللہ، تسی ہور آؤ نا۔ اے بھائی نوں اتھے لایو نا بابا۔ آ جاؤ، آ جاؤ بھائی، اگاں آ جاؤ۔ چلو، چلو۔ یار میرے محترم بھائی ہن سارے، اگاں آ جاؤ۔ بھائی الطاف، اے وقت دے شاہ، تیرے خلق دے جذبے جداں سوچ کمین تے اوسن۔ دوہڑے دے لکھاری ہیں۔ اے وقت دے شاہ، اے وقت دے شاہ، تیرے خلق دے جذبے جداں سوچ کمین تے اوسن، سارے خطرے تخت ڈلاوݨ دے تیرے ادن یقین تے اوسن۔ سارے خطرے، سارے خطرے تخت ڈلاوݨ دے تیرے ادن یقین تے اوسن۔ اور تیرے ظلم دے تیر خدا دی سونہہ، جداں کہیں مسکین تے حسین، جیہڑے اج ہن قاسم قدماں تے، ایہے ہتھ گلوین۔ جیہڑے اج ہن قاسم قدماں تے، ایہے ہتھ گلوین تے۔ شبیر باقری بیٹھا ہے۔ ایہے ہتھ گلوین تے حسین۔ ایہہ جیہڑے زمانے توں شاعری کریندا پیا ہیں، اس توں 2-4 سال پہلے میں ہک گل کیتی ہائی کہ ڈاکو چور تے مجرم لک نہیں سکدے، ہووے جذبہ نیک سپاہی اچ، او چنگی نسل دا کتا وی وڑن نہیں دیندا کسے اوپری شے نوں باہی اچ۔ چنگی نسل دا کتا وی وڑن نہیں دیندا کسے اوپری شے نوں واہی اچ۔ انج غربت قاسم منجھ کر سٹیا اے، تیری حاکم لاپرواہی اچ۔ بندے گردے ویچ کے آٹا لیندے توں ٹھگ سلطان دی۔ بندے گردے ویچ کے آٹا لیندے توں ٹھگ سلطان دی شاہی اچ۔ اور قبلہ لطیف شیدائی صاحب، تہاڈی موجودگی اچ اج توں 12-14 سال پہلے انجے سٹیجاں تے میں ہک دعا منگدا سوں تے اج میں چیتا دیواواں کہ کیویں ادھی ہک پوری ہو گئی ہے۔ او دوہڑا میں کی آہندا سوں، تسی آپے سمجھ جاوے آئے کہ میرے رب اکبر، ساڈے صبراں نوں ہن لا چا پھل، اساں مر گئے آں۔ میرے رب اکبر، ساڈے صبراں نوں ہن لا چا پھل، اساں مر گئے آں۔ ساتھوں ظلم دی جھل جھلیندی نہیں، توں آپے جھل، اساں مر گئے آں۔ نہیں دیش تے قاسم سکھ لبھدا، کر مسئلہ حل، اساں مر گئے آں۔ او وت ہک فرعون نوں تخت ڈھیا ہے، کوئی موسیٰ گھل۔ وت ہک، بھائی مظفر، وت ہک فرعون نوں تخت ڈھیا ہے، کوئی موسیٰ گھل، کوئی موسیٰ گھل، اساں مر گئے آں۔ اس ضمن وچ نا میں فولڈر بدلن والا، اس ضمن وچ دو شعر بھائی امان اللہ، کہ جداں ظرف دی ترکڑی چ لالچ دا، سارے راٹھاں دے نظر دو دوہڑے کریندا پیاں، جیہڑے جیہڑے اس دھرتی دے راہ چڑھن انہاں دی نظر شعر کریندا پیاں، کہ جداں ظرف دی ترکڑی چ لالچ دا بھارا قاسم بھار ہو ویندا ہے، تداں اڑک حیا دے سینے چوں ہر نیزہ، یار بولو نا، ہر نیزہ پار ہو ویندا ہے، تے وت لڑھی ہوئی غیرت ہتھ نہیں لگدی۔ میں تہانوں دسیا، میں راٹھاں دی نظر شعر کریندا پیاں۔ جیہڑے اونج آئے ودے نے، او تاں اونج آئے ودے۔ راٹھاں دی نظر شعر کردا پیاں۔ لیکن اتھائیں پہلے ایہہ شعر روک کے ہک شعر سنیندا پیاں کہ بندہ، امان اللہ گواس، بندہ غیرت مند بھاویں دشمن ہووے، اوندی قدر کریوے حق بندا۔ مہربانی بھائی مظفر۔ میں ساری زندگی رٹھاؤ تے غیرت دا درس کیتا ہے، لطیف شیدائی صاحب تے الطاف بھروانہ ایہہ گواہ ہے۔ بندہ غیرت مند بھاویں دشمن ہووے، اوندی قدر کریوے، مار الطاف، اوندی قدر کریوے حق بندا ہے۔ ایہہ شعر وی تھائیں روک، اگلا مینوں ہک چیتے آ گیا، مڑ مینوں بھل جاونا ہے کہ پگ سر تے رکھ کے سر نہیں چھکیا۔ او یار، کتھے غیرت سندے ہو؟ پگ سر تے رکھ کے سر نہیں چھکیا، پگ نال ہنڈائی اے زندگی۔ دوہڑے سنن والے کھلے ہو؟ پگ نال ہنڈائی اے زندگی، سجناں دے سر توں، مار الطاف، مصرعے دی نزاکت ویکھیں، سجناں دے سر توں لوڑ دے ویلے ویلاں وانگ ہکائی اے۔ سجناں دے سر توں لوڑ دے، مہربانی، مہربانی لطیف شیدائی صاحب۔ سجناں دے، پگ سر تے، ریاض گواس، پگ سر تے رکھ کے سر نہیں چھکیا، پگ نال ہنڈائی اے زندگی، سجناں دے سر توں لوڑ دے ویلے ویلاں وانگ ہکائی اے زندگی۔ تے ساڈے بارے قاسم ملک توں پچھ، اساں کداں صرفائی اے زندگی۔ او دشمن دی اکھ اچ اکھ پا کے راٹھاں وانگ نبھائی اے۔ مرضی آلیو، ہن دشمن دی اکھ اچ اکھ پا کے، ہن اتھوں دوہڑے میں پچھاں ہٹیندا پیاں کہ بندہ غیرت مند بھاویں دشمن ہووے، اوندی قدر کریوے حق بندا ہے۔ خوددار انسان دے گھر کولوں۔ خوددار انسان دے گھر کولوں با ادب لنگھیوے حق بندا ہے، تے بندہ ایہو جیہا قاسم دھرتی تے ودا راٹھ سدیوے حق بندا ہے۔ او جیہڑا پگڑی ویچ کے خوشیاں لئے، اوہنوں مار گھتی۔ جیہڑا پگڑی ویچ کے خوشیاں لئے، اوہنوں مار گھتیوے تقویم، اوہنوں مار گھتیوے، حق بندا اے۔ اور جتھوں میں گل شروع کیتی، اس دوہڑے تے مڑ آندا پیا میں کہ جداں ظرف دی ترکڑی چ لالچ دا بھارا قاسم بھار ہو ویندا اے، تداں انکھ حیا دے سینے چوں ہر نیزہ۔ میں چھڈ دیونا سٹیج، جے نہ بولیسو تاں مینوں پتہ لگے۔ ایہہ باندر قلعہ تاں کوئی نہیں نا، شاعری اے۔ سائیں، جداں ظرف دی ترکڑی چ لالچ دا، امان اللہ، بھارا قاسم بھار ہو ویندا اے، تداں انکھ حیا دے سینے چوں ہر نیزہ۔ واہ، اتنی اک مہربانی کرو، اتنا بولو چا۔ ہر نیزہ پار ہو ویندا اے تے وت لڑھی ہوئی غیرت ہتھ نہیں لگدی۔ او سروں پانی تار ہو ویندا اے، اداں رن سردار سدیندی اے جداں مرد بیکار۔ ایہہ میں رناں والے دوہڑے کول چھڑا لینا جا کے۔ خیر۔ اداں رن سردار سدیندی اے جداں مرد بیکار ہو ویندا اے۔ اور اللہ واسطے ہن اس دوہڑے تے میں واسطہ تاں دتا اے کہ جتنی نوجوان نسل کھڑی اے، الطاف بھروانہ میرا دوہڑا یاد رکھسن، ساری زندگی غیرت وچ گزار چھڈیسن ایہہ دوہڑا سن کے۔ ایہہ میرا پیغام میں انہاں نوں دے کے گھلنا اے، نوجوان نسل، ینگ جنریشن۔ سائیں، ہر نیزہ پار ہو ویندا اے، اداں رن سردار سدیندی اے، جداں مرد بیکار ہو ویندا اے۔ او توجہ کریا اے، جیہڑے لوگ انا تے غیرت دا، لے میں جتنے جوش نال پڑھنا اے، اتنے جوش والا دوہڑا اے تے اتنے جوش نال تساں سننا اے۔ جیہڑے لوگ انا تے غیرت دا چھڈ دیون جان کے، مظفر گنواس، چھڈ دیون جان کے پلہ، بڑے شوق دے نال جھلیندے ہن زردار دی زر دا کھلا۔ میں تے لہو دے نال وی لکھ سکنا، سچی گل اے قاسم واللہ، کدی عورت کنجری نہیں بندی جے مرد نہ ہووے دلہ۔ مہربانی۔ مہربانی بھائی، بھائی بارک صاحب، بڑی مہربانی۔ مہربانی بھائی، مہربانی۔ مینوں پتہ اے تھوڑی جیہی کوڑی گل آہی، لیکن سچی گل ہوندی کوڑی۔ مہر صاحب، ایہہ نا، مہر الطاف، پہلی گل ایہہ کہ اسی پنجابی دے لکھاری ہاں، پنجابی ساڈی ماں بولی۔ واللہ با خدا، کدی ہک ویلا ضرور آؤسی، پتہ نہیں اسی ہوساں نہ ہوساں۔ اداں انہاں گلاں تے کتاباں لکھیسن۔ ساڈیاں بھاویں کتاباں ہوسن نہ ہوسن، ایہہ گلاں ضرور لکھیسن۔ ایہہ ساڈا ہی وعدہ اے۔ کیوں کہ اپنی ماں بولی نال پیار کرنا اتنا ضروری اے، اتنا ضروری اے الطاف بھروانہ، بھئی جتنے نبیاں تے صحیفے تے کتاباں اتریاں، اوہدی ماں بولی چ اتریاں۔ لطیف شدائی صاحب، اسے طرح اگر ساڈا آخری نبی پنجاب وچ ہوندا تاں قرآن ہی پنجابی چ ہوندا۔ اس وچ کوئی شک اے؟ ایندا مطلب ایہہ ہویا، ماں بولی نال پیار کرنا تے اللہ دا فیصلہ اے یا میرا فیصلہ اے؟ ہک شعر تہاڈی میں نذر وچ کروں ہاں، خصوصاً الطاف بھروانہ صاحب، شبیر باگڑی صاحب، شعر سنیا اے، ایہہ ساری نوجوان نسل وی سنیا اے۔ میں سچ لکھن دا، اور جیہڑا شعر تہانوں میں سناؤں ہاں، میں ایڈا سچا بندہ، مینوں ایہہ جے سی یونیورسٹی فیصل آباد والے سدیا تے میں اتھے ہال وچ پڑھ کے آیا۔ بہرحال اتھے تاں حال حال ہو گئی اے، ہن پتہ نہیں تسی کیویں سنسو کہ انج ہر کہیں من لیا انگلش نوں، جیویں لوہے تے لیک ہو گئی اے۔ ہن جیہڑے ماں بولی نال پیار کریندے، ایہہ لطیف شدائی صاحب، انج ہر کہیں من لیا انگلش نوں، جیویں لوہے تے لیک ہو گئی اے۔ برخوردار ثاقب، توں ڈھولے لکھن والا بندہ ایں۔ جیویں لوہے تے لیک ہو گئی اے۔ ایہہ میں مصرع سناونا اے اگلا۔ جیویں لوہے تے لیک ہو گئی اے۔ او ہکا غلط پنجاب دی بولی آہی، باقی ہر شے ٹھیک۔ اللہ آباد رہو، تہاڈی محبت زبان نال ہی اے۔ میں دوبارہ آنا، میں، یار کمال۔ میں پڑھدا جھنگ دی دھرتی تے کلام، میرا شعر ضائع تاں ہو ہی نہیں سکدا۔ ایہہ خوشامد نہیں سائیں۔ اور آہندا ہی دوہڑے چ پیا کہ انج ہر کہیں من لیا اے انگلش نوں، جیویں لوہے تے لیک ہو گئی اے۔ او ہکا غلط پنجاب دی، الطاف بھروانہ، ہکا غلط پنجاب دی بولی آہی۔ باقی ہر شے ٹھیک ہو گئی اے۔ مینوں ویکھ کے قاسم دکھ لگدا اے، ساڈی کیویں وسدی۔ مینوں ویکھ کے قاسم دکھ لگدا اے، ساڈی کیویں وسنیک ہو گئی اے۔ او جیویں چبل زبان آہی چبلاں دی، انجے چبل چھری۔ حضور گل اے، الطاف پروانہ، میں اک چیز دی تہانوں تھوڑی جہی ونڈ کر دیواں اتھائیں، بلکہ میرا ٹائم زیادہ تے نہیں ہو گیا؟ میں اتھے اک ونڈ کراں۔ الحمدللہ، 23 تاریخ نوں انٹری ٹیسٹ آہی MBBS دا، اس وچوں میرے پتر 990 نمبر لئے۔ او وی آخر انگریزی پڑھ کے گیا۔ لیکن توجہ کرو، توجہ کرو، اسی انگریزی سکھن کن بال گھلینے آں، پنجابی بھلاون کن نہیں گھلینے آں۔ ایہہ تھوڑی جہی ونڈ ذہن وچ رکھنی۔ ویکھو، فارسی سکھو، فرانسیسی، جیہڑی زبان ہے تسی سکھ سکدے ہو، لیکن جیہڑے انگریزی سکول والے آہندے نا بھئی اتھے پنجابی نہ بولو، میں انہاں دے خلاف لکھیا۔ ساڈے بالاں نوں انگریزی سکھاؤ لطیف شدائی صاحب، لیکن ایہہ کوئی شرط اے بھئی انہاں نوں پنجابی بھلا چھڈو؟ ایہہ ساڈا رائٹ ہے، ایہہ ساڈا حق ہے۔ پنجابی، انگریزی بین الاقوامی انہاں پیسے لا کے بنا چھڈی، سانوں مجبوری ہے، سکھنی پوندی۔ لیکن ایندا ایہہ مطلب نہیں کہ پنجابی بولو ہی نہیں۔ پنجابی رنگی تاں زبان ہی کائی نہیں۔ او اک انجے مینوں گل یاد آ گئی، ہو سکدا ہے ایہہ گل نہیں شعر ہووے۔ اک لڑکی نا، انگریز لڑکی پنجابی زبان دے اُتے PhD کردی پئی ہے تے اس تھیسس لکھنا ہی، تے او اتھے پنجاب وچ آ گئی۔ اس آکھیا میں پیور پنجابی لبھنی، انہاں آکھیا کسے کھوہ تے جا۔ کسے کھوہ تے، وڈا تے تہاڈا ہوسی بھئی، کسے کھوہ تے جا۔ او جس ویلے اس کھوہ تے آئی نا، توجہ کریا، جدوں اس کھوہ تے آئی تے او ہک بزرگ نوں ملی، جیہڑی پنجابی وچ PhD کریندی پئی آہی، توجہ کریا، اوہنوں پنجابی تاں آندی آہی نا۔ اس آکھیا، بزرگو، میں پنجابی دے او اکھر لبھن آئی آں، او لفظ لبھن آئی آں جیہڑے کھڑی گئے۔ اس آکھیا، جی، سب توں پہلے تاں مینوں اپنا کھوہ وکھاؤ۔ او بزرگ اوہنوں لے کے کھوہ ولے ٹر پیا۔ جیہڑے بنے توں ٹریا جاندا ہی نا، اس آکھیا، اس نوں تسی کی سدیندے ہو؟ اس آکھیا، وٹ۔ ہن انگریز لڑکی آہی، اس آکھیا، وٹ؟ اس آکھیا، ہاں، وٹ۔ اس آکھیا، وٹ، وٹ دا بنا۔ اس لکھ لیا، وٹ دا مطلب بنا۔ تھوڑی جہی اگیرے ٹری نا، اگوں ہک بندہ کھلا ہی تے او اسے بھائی نوں پیا آکھے بھئی ایہہ تیریاں بکریاں چھٹدیاں، بنھ لئیاں کر۔ اس آکھیا، مڑ نہ چھٹسن پر متھے تے وٹ نہ گھت۔ یار، سمجھے نہیں۔ میں گل تاں سنائینا بھئی تسی کیڈی راڑ زبان دے بندے ہو، جس وچ ہک لفظ دے 16 معنی۔ What is he to you? He is my cousin. Lakh لعنت کزن۔ اگاں ونڈ ای کائی نہیں پئی ہے۔ میری بولی اچ دس، کی تیرا لگدا ہے؟ پتریر ہے، پتہ لگ گیا چاچے دا۔ مسیر ہے، ماسی دا۔ ملویر ہے، مامے دا۔ صرف او وٹ والی مثال تاں میں اتنی لمی چوڑی مثال ہے بھئی، او بزرگ نوں ٹرے لگیاں پگھر لتھا تے اس آکھیا، اے تہانوں پسینہ آ گیا، میں نہیں آیا۔ اس آکھیا، چھوہرے، بدرو دا مہینہ ہے، وٹ بنے ہوئے۔ اے تاں وٹ اگاں بہوں اس ٹوریا، میں ٹائم نہیں ضائع کرنا چاہتا۔ بہرحال، اتنی رچ زبان ہے اپنی ووکیبلری دے زبان نال لطیف شدائی صاحب، کہ سانوں کسے زباناں دی لوڑ ہی نہیں پوندی۔ اس زبان وچ شاعری کرن دی چس تاں آندی ہے بھئی اس وچ سانوں لفظ ادھارے ہی نہیں لینے پوندے۔ بیٹا سنو، ڈوہڑے چ میں دس جاونا، تسی آپے سمجھ جاسو کہ چیتے کرے نا بال پڑے دیاں گلاں۔ ہائے ہائے۔ چیتے کرے بال پنے توں ساریاں نوں پتہ نہیں لگ گیا بچپن۔ چیتے کرے نا بال پنے دیاں گلاں، چیتے کرے نا بال پنے دیاں کھیڈاں۔ الطاف بھروانہ، چودھار اچ دسدی شاہی ہاسے۔ گل پوندی آئی کہیں تے۔ چیتے کرے نا بال پنے دیاں کھیڈاں، چودھار اچ دسدی شاہی ہاسے۔ ہک دوئے دیاں قاسم وردیاں تے ادا سٹدے آپ سیاہی ہاسے۔ ہن تاں ساڈے توں زمانہ ہا، ہن ہولڈر آ گئے۔ ہک دوئے دیاں قاسم وردیاں تے اداں سٹدے آپ سیاہی آسے تے مڑ بستے چا کے گھر نوں بھجنا۔ نہ راہ اچ کڈھدے ساہی آسے۔ او تہاڈے ادن وی رعب اساں تے ہن جداں بندے چور سپاہی آسے۔ تہاڈے ادن وی رعب اساں تے ہن۔ تہاڈے ادن وی رعب اساں تے ہن، لطیف شیدائی، جداں بندے چور سپاہی آسے۔ اور جیویں میں تہاڈے نال وعدہ کیتا بھئی جیہڑے دو دوہڑے سناونے، سناونے نویں، دبا پے۔ پرانا ہن کوئی نہیں سناونا۔ سنو، ہاں؟ وارث چوہدری۔ بھائی الطاف، ساڈے ناں نال اپنا ناں لکھ کے ہن چمدے یار نماشیں۔ دوہڑا ہے تے دوہڑا ہے۔ ساڈے ناں نال اپنا ناں لکھ کے ہن چمدے یار، ہن چمدے یار نماشیں۔ او جیویں دارو گجھیاں پیڑاں دا لبھے کوئی بیمار نماشیں۔ تے جداں قاسم سورج بختاں دا ہویا انت لاچار نماشیں، جنہاں فجر نوں زندگی بخشی آہی، انہاں چھڈیا مار نماشیں۔ جنہاں فجر نوں زندگی بخشی آہی۔ مہربانی حضور، مہربانی بھائی الطاف۔ جنہاں فجر نوں زندگی بخشی آہی، انہاں چھڈیا مار، انہاں چھڈیا مار نماشیں۔ اور اسیں بھائی قطعی طور تے استاداں واسطے ٹائم، آخری دوہڑا۔ توجہ چاہسو۔ میں تہاڈی، ہاں، میں انہاں نوں کوئی دیر تے سناونا ہے۔ انہاں حالے سننا ہے۔ ہاں، ایہہ ٹھیک ہے۔ ہاں، ایہہ اسے نوں سمجھن جے سمجھن۔ آخری دوہڑا مہر الطاف، اس توں پہلے کہ کسے گھاٹے جیہے شجر دی چوٹی تے گھر پکھنوں جدن بنیندن۔ کسے گھاٹے جیہے شجر دی چوٹی تے گھر پکھنوں جدن بنیندن، توجہ کرے کیویں بنیندن؟ ککھ چنج نال چن کے لائے ویندن، مسیں ترلیاں نال اپڑیندن۔ تے بندے کئی کئی اپنیاں غرضاں توں رکھ قاسم جدن چھنگیندن، اوئے پنڈاں بنھ کے ٹاہنیاں لائے ویندن، وچے آہلنے سٹ۔ تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ بھائی الطاف، ہن میں مڑ ہوا ہے جب سے سینئر لوگوں میں شمار، سننے والوں سے تعلق غائبانہ رہ گیا۔ مشاعرے میں اس وقت آئی باری ہماری، داد دینے کو جب شامیانہ رہ گیا۔ جی؟ اچھا۔ قطعی طور تے جیہڑی رباعی، رباعی، رباعی۔ اچھا، سسی دے دو شعراں دی بھائی فرمائش مہر ریاض دی۔ تے واپسی تے میں اسے کول جاوݨ، موک منجی نہ ڈھیوے تے ایہہ گل کائی۔ سسی سارے بندے لکھی ہے، میں لکھے زندگی چ ایہہ دو ہن۔ اوہ تاں لکھے ہن جو بندے آہدے ہن، مڑ دکانداری سمجھ کے لکھ چھڈ، نہیں تاں میتھوں تاں آپ دی سسی نہیں مکی آئی۔ توجہ کریا بھائی لطیف شیدائی کہ راہگیر نہ واقف ذات توں پچھدا اے، کیوں بیٹھی ایں سنج بیابان اچ؟ او میں تشریح نہیں کرنی۔ راہگیر نہ واقف ذات توں پچھدا اے، کیوں بیٹھی ایں، بھائی مظفر، کیوں بیٹھی ایں سنج بیابان اچ؟ او ہکے شخص دے کاݨ ونجائی او زندگی، پچھاں کائی نہ اٹیک جہان اچ۔ ہکے شخص دے کاݨ ونجائی او زندگی، پچھاں کائی نہ اٹیک جہان اچ۔ تے پہلے ہسی وت رو پئی سسی۔ پہلے ہسی ظفر، پہلے ہسی وت رو پئی سسی۔ ہس او ہکو جملہ فقط زبان اچ۔ کیہڑا؟ میرے راز نوں قاسم راز رکھیں، دسیں نہ پیا ونج مکران اچ۔ توجہ اس راز تے توجہ، اگلا اے سوال جوابی دوہڑا ہے۔ توجہ کرنا، راز کیہڑا ہے؟ بھائی الطاف، آہندی اے تائیں بیٹھی ہیں جنگل بیلے وچ، کوئی تاں درد ونڈاون آؤسی۔ یا کیچ دی وا دا کوئی جھولا میرا من پرچاون آؤسی۔ اور اوندے اصل مقصد تے توجہ کرے آئے۔ یا کیچ دی وا دا کوئی جھولا میرا من پرچاون آؤسی۔ اور اس تھاں تے نوکر خاناں دا اٹھ جدن چراون آؤسی، اوہنوں قاسم بنساں بوچھن نال، میرا خان چھڑاون۔ اوہنوں قاسم، اوہنوں جداں دے ہوئے آں، اج موئے آں۔ اچھا چلو، اے ریاض، اے آخری گل ہے۔ اے رب العزت، عرض میری نہ شکوہ سمجھیں، توں عرضاں اکثر وسار دینا ایں۔ جبار ہو کے جلالیا وی کر ارادہ قہار دینا ایں۔ معجزے تیرے دا علم اے مینوں، توں ڈھٹھے کھولے اسار دینا ایں۔ ہاتھی ورگی دراز شے نوں سوئی دے ڈکھ چوں گزار دینا ایں۔ ہے اپنی مرضی دا آپ مالک، توں جو پھل نوں کنڈیاں دی واڑ دینا ایں۔ چکور پنجرے چا بند کرینا ایں، چن نوں عرشاں تے چاڑھ دینا ایں۔ ابراہیمی امت ودھاون لئی بنا انگارے گلزار دینا ایں۔ جے اپنے موسیٰ نوں سدنا ہووی، کر پھلاں ورگا پہاڑ دینا ایں۔ جے ساڈے سجناں دی آمد ہووے، بنا بہانے ہزار دینا ایں۔ بنا بہانے، میرا فولڈر پچھوں کھلیندا کھلا نویں نویں۔ بنا بہانے ہزار دینا ایں۔ توں ہر دا رازق، قدیر، قادر تے لازوال ایں۔ تیرا ثانی کوئی ہو نہیں سکدا، توں بے مثل ہیں تے بے مثال ہیں۔ ہک عرض آخری کرینا قاسم، اے غریب بندیاں نوں رت رواون چھوڑ دے، یا ہر نوں ساویں حقوق دے، یا رب سداون چھوڑ دے۔ یا رب سداون چھوڑ دے۔ الطاف، میں سارے بندے نوں دربار دی قسم گھتینا، کوئی فرمائش نہ کرے۔ اور آخری گل، صرف زندگی دے بارے دس کے تے میں تہانوں ہٹوں ہاں۔ برخوردار ثاقب، زندگی دے بارے فلسفیاں بڑا کجھ لکھیا، کسے آکھیا بلبلہ پانی دا، کسے کجھ آکھیا۔ میں ہک شاعر زندگی دے بارے کی آہدا ہے، ایویں 2 منٹ دی گل کر کے تے میں اجازت لینا کہ کسے آکھیا فقط ہے سکھ زندگی۔ جیویں لکھدی پئی آ۔ توجہ کریا جے، شاعر دی نظر وچ زندگی کیا ہے؟ کسے آکھیا فقط ہے سکھ زندگی، کسے آکھیا درد عذاب ہے، کسے آکھیا ہار ہے کنڈیاں دا، کسے آکھیا نرم گلاب ہے، کسے آکھیا وگدا راوی ہے، کسے آکھیا خشک چناب ہے، کسے آکھیا بلبلہ پانی دا، کسے آکھیا تار سیلاب ہے، کسے آکھیا جرم حیاتی ہے، کسے آکھیا عمر ثواب ہے۔ ہکو انت خیال ابھردا ہے میرے ذہن اچ فقط جناب ہے۔ او جیڑھی نبھ گئی سجن دی بانہہ تے قاسم، اوہا زندگی، باقی خواب۔ جی، بھائی قدیر خان بلوچ صاحب سیالوی، مووی میکر، سائیں، چک نمبر 175، ضلع جھنگ توں۔ بڑی مہربانی۔